إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. مہمانان گرامی، سادات اعظام، شرکائے جلسہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جس موضوع تے گفتگو دا ارادہ رکھنا، اس موضوع دا عنوان ہے دوستی اور دشمنی کی تفصیل اور ان کے احکام. اس مسئلے نو ناچیز نے ابتداءً شیخ عبد العزیز محدث دہلوی رضی اللہ تعالی عنہ دی تحفہ اثنا عشریہ دے وچوں حاصل کیتا ہے. اس نو مسئلہ ہے تولا اور تبرہ بھی کہندے نے. فارسی تصرف دے وچ تولا تبرہ اور عربی دے اندر تولی تبری، ساڈی بولی دوستی دشمنی. اس دے بیان دا مقصد کی ہے؟ مقصد یہ ہے کہ صحابہ کرام اور اہل بیت کرام دے آپس دے اندر جو سخت مسائل پیدا ہوئے انہاں تو یہ نہیں سمجھنا چاہیے کہ وہ ایک دوسرے دے دشمن سن، جو ایک دوسرے نال کیتا ہے وہ دشمنی دی بنا تے کیتا ہے. اور کسی قسم دا غلط حکم، فسق دا، کوئی بدعت دا، بد عقیدگی دا، انہاں وچوں کسے پاک گروہ وال نہ لایا جائے. وہ سب حضرات اپو اپنی جگہ تے ٹھیک سن. دوسرے لفظیں صحابہ اور اہل بیت تو
ہر طرح دے اعتراض اور بازاری زبان نو دور رکھنے واسطے اس موضوع کا انتخاب کیا۔ دوستی اور دشمنی دی تفصیل اور انہاں دے احکام۔ میرے دوستو، موضوع ضروری بھی ہے، طویل بھی ہے، سمیٹن دی کوشش کرانگا۔ دوستو، دوستی یعنی محبت، دشمنی یعنی عداوت، یہ دو قسم ہوندی، دینی بھی ہوندی ہے، دنیاوی بھی ہوندی۔ دوستی ہوئے یا دشمنی ہوئے، ضروری نہیں کہ جتھے دنیاوی پیدا ہو جاوے اتھے دینی بھی ضرور پیدا ہو جاوے، جتھے دینی پیدا ہو جاوے اتھے دنیاوی بھی ضرور پیدا ہو جاوے، یہ لازم نہیں ہوندا۔ مثلاً مسلمانوں دی آپس ایک دوسرے نال دینی دوستی ہے تے سہ گلاں وچ دنیاوی دشمنی، دنیاوی دشمنی دینی دوستی مسلمانوں دی آپس ہے۔ سمجھ آ رہی میری گل کہ نہیں؟ پراواں دیاں دشمنیاں ہوندیاں، شریکاں برادریاں دیاں دشمنیاں ہوندیاں، مذہب ایک ہوندا، دین ایک ہے، وہ دنیاوی دشمنی دینی نہیں۔ دینی دوستی ہے، دنیاوی دشمنی اسی طرح دینی دشمنی ہوندی، دنیاوی دوستی ہوندی۔ کافراں نال مسلماناں دی دینی دشمنی، انہاں دا دین ہو رہے ساڈا ہو رہے، لیکن دنیاوی تعلقات لین دین اساں رکھ سکنے ہیں۔ انہوں اساں دنیاوی دوستی اور دنیاوی تعلق کہہ سکتے ہیں، دینی عداوت اور دشمنی وہ اپنی جگہ پر۔
یہ مطلب ہے دینی دشمنی بھی ہو گئی، دینی دوستی بھی ہو گئی، دنیاوی دشمنی بھی ہو گئی، دنیاوی دوستی بھی ہو گئی۔ سمجھ آ رہی کوئی نہ؟ پھر جیڑی دینی مخالفت یا دشمنی ہے نا، یہ بھی فرق ہوتا ہے کہ اتنے اجتہادی بھی ہو سکتی ہے، غیر اجتہادی بھی ہو سکتی۔ اگر مسئلے یہو جہ ہون جڑے اجتہادی قسم دے ہون انہاں وچ مخالفت رنجش اجتہادی ہو سکتی، لیکن او پھر اگے دین دی عداوت اور دینی دشمنی تک کو نہیں پہنچتی، اگرچہ وہ وقتی طور تے پیدا بھی ہو جاوے تو ایک عارضی ہوندی، مستقل دی حیثیت نہیں ہوندی۔ اس اصول نو سامنے رکھ کے سانو صحابہ کرام اور اہل بیت کرام دے اہل بیت دے آپس دے یا صحابہ دے نال یا صحابہ دے آپس دے مسائل نو سمجھنا اور نبیڑنا پیندا۔ میری بنیاد ذرا غور نال سمجھا جے تاکہ اگے تفصیل جڑی وہ سمجھ آوے۔ دوستو، اے ابتدائی گل سمجھن تو بعد مسائل جھگڑے اہل بیت دے آپس میں بھی پیدا ہوئے، صحابہ نال بھی پیدا ہوئے، صحابہ دے آپس کے اندر بھی پیدا ہوئے۔ ہمیشہ اہل سنت و جماعت کا یہ ہوئی دستور رہا ہے اور یہ ہوئی احتیاط رہی ہے کہ اے لوگ انہوں نے جھگڑے مسائل دین دا جھگڑا اور دین دا مسئلہ بنا کے کسے دی بے ادبی کسے دی گستاخی دی اجازت نہیں دیتی۔ اہل سنت و جماعت نے کوئی سبق دیتا ہے کہ انہاں پاکاں دے کول جو بھی ایک دوسرے نال ہو گیا ہے وہ ود تو ود یا دنیاوی سی یا اجتہادی سی، کوئی ایسا دینی مسئلہ نہیں سی انہاں دا آپس وچ کہ جس نال آکھیا جاوے کہ فلانا کافر ہو گیا، فلانا گمراہ ہو گیا، فلانا فاسق ہو گیا۔ نہ فاسق اتنے کہہ سکنے ہیں، نہ کافر کہہ سکنے ہیں، نہ گمراہ کہہ سکنے ہیں، نہ بددین کہہ سکنے ہیں۔ انہاں دے یہو جہ مسائل جڑے آپس وچ پیدا ہوئے نے او یا دنیاوی قسم دے نے یا اجتہادی قسم دے نے۔ ہاں جی، اس واسطے اہل سنت و جماعت دونوں پاسوں ہمیشہ با ادب رہنا ضروری سمجھے۔
میری گل سمجھ آ رہی ہے کوئی نہ؟ دیکھو باغ فدق دے مسئلے تے حضرت عباس تے مولا علی رضی اللہ تعالی عنہم دونوں پاکاں دا مسئلہ اٹھیا۔ حضرت فاروق اعظم دا دور خلافت سی، کافی بشری تقاضے دے نال بخاری اور مسلم دے بیان دے مطابق سخت الفاظ حضرت عباس کی طرفوں ظاہر ہوئے نے مولا علی دے خلاف، جڑے کہ زبان تے نہیں لیندے اسی، وہ مسلم دے اندر موجود نے۔ بعض روایات بخاری دے اندر موجود ہیں۔ حضرت عباس بھی اہل بیت وچ نے، مولا علی بھی اہل بیت وچ نے۔ ہن انہاں دا ایک باغ دے مسئلے دے اندر جھگڑا ہویا ہے، اس جھگڑے نو حضرت امیر عمر رضی اللہ تعالی عنہ مکایا ہے۔ کنے مکایا ہے؟ حضرت فاروق اعظم نے مکایا ہے۔ انہاں دے آپس دے اندر اس جھگڑے دی وجہ نال نہ حضرت عباس دے واسطے کوئی مسلمان برا سوچ سکتا ہے، نہ مولا علی واسطے برا سوچ سکتا ہے۔ دونوں نو برابر نگاہ نال دیکھنا تعظیم اور احترام دی نگاہ نال ہر مسلمان دا فرض بنتا ہے۔ سمجھ آئی کہ نہیں؟ انہاں دا وہ آپس دا مسئلہ جڑا باغ فدق دا پیدا ہویا ہے وہ کوئی دین دا مسئلہ نہیں سی، جس طرح کہ دنیاوی سطح دا اجتہادی سطح دا مسئلہ پیدا ہوتا ہے، اے سطح دا سی۔ اسے واسطے اگرچہ انہاں دے کولوں ہاں جی کسے بزرگ تو یہ جے لفظ بھی نکل آئے نے کہ جڑے نہیں سی ہونے چاہیے، دوسریاں دی شان دے خلاف سن، تے انہاں نے محسوس نہیں فرمایا، محض اس وجہ نال کہ میرے بزرگ نے حضرت عباس نے ایڈے سخت لفظ جڑے زبان سے نہیں لے آئے جاندے، وہ مولا علی اس واسطے خندہ پیشانی نال قبول فرمائے کہ میرے بزرگ نے، میرے چاچا نے جی کہہ دیتا ہے تو ٹھیک۔ میری گل نہیں سمجھے؟ یہ ہے اہل بیت دا آپس دا مسئلہ پیدا ہو گیا ہے، نہیں سمجھ لگی؟ لیکن اینوں یہ سطح تک نہیں لے جا سکتا مسلمان کہ کسی ایک نو برا بولے، کسی ایک دے بارے زبان درازی کرے، وہ آخے جی میں فلانے دے پاسے دا فلانے دے۔ یہ مسئلہ ہی ایسا ہے کہ اتنے کسی دے پاسے نہیں ہونا، بلکہ یہ آخنا ہے یہ دونوں پاسے ساری نظر برابر نے۔ وہ جانن تو انہوں دا خدا رسول جانے، توجہ نہیں فرمائی نے۔ اسی طرح اللہ اکبر و کبیرہ دوستو، اسی طرح حضرت مولا علی مشکل کشادہ اگر حضرت طلحہ تے حضرت زبیر نال مسئلہ پیدا ہویا ہے تو انہوں بھی اساں اسے کلیے دے نال ویکھنا ہے جڑا ہن تانوں دسیا ہے، وہ بھی دنیاوی اور اجتہادی مسئلہ ہے، کوئی ایسا دینی مسئلہ نہیں سی کہ جس کی مخالفت دے اوتے کوئی حکم یہو جا لایا جا سکے کہ فلانا کافر ہو گیا ہے، فلانا گمراہ ہو گیا ہے، فلانا فاسق ہو گیا ہے۔
اگرچہ بعض علماء نے بغاوت کا لفظ استعمال کیتا ہے تو وہ بغاوت کے بارے یہ بھی نال لکھ دیتا ہے لیس باسم ذم، یہ مذمت کا لفظ نہیں ہے. جب اجتہادی ہو، بغاوت اجتہادی ہو تو وہ برا لفظ نہیں ہے، انہوں نے نال لکھ دیتا ہے. لہذا اس بنا تے بھی اساں طلحہ زبیر پاک نو برا نہیں بول سکتے. کیوں؟ یہ اجتہادی جھگڑا ہے، دنیاوی جھگڑا ہے اور اجتہادی جھگڑا ہے. سمجھ نہیں لگی نے؟ دنیاوی دا مطلب کیا کہ یہ جھگڑا کوئی کسی حکم شرعی اتفاقی اجماعی دا نہیں سی کہ جس کی وجہ سے تھا کہ یہ دین دے جھگڑا سی. مولا علی مشکل کشا اپنے اجتہاد شریف کے مطابق دین دی خدمت کرنا چاہتے سن. دوسرے صاحبان اپنے اجتہاد شریف کے مطابق دین کی خدمت کرنا چاہتے سن. دونوں دا مطمع نظر، دونوں دا مقصد اپنے اجتہاد اور سمجھ دے مطابق دین دی خدمت سی. او دین ایتھے نہیں جس دے اوتے جڑا رسول اکرم دے گئے اور سب نو اس دے اوتے چلنے دا حکم. یہ او دین جنوں اسی کہنے ہاں ایک ہوندا ہے دین منصوص، ایک ہوندا ہے دین مجتہد فی اجتہادی. یہ منصوص دین دے اوتے جھگڑا نہیں سی، یہ اجتہادی دین دا جھگڑا سی. ہاں جی، اس واسطے اس جھگڑے نال دوویں پاسے کسے دی وی شان فرق نہیں آؤندا. سمجھ آ رہی کوئی نہ؟ دیکھو دوستو توجہ فرماؤ، سانو انہاں مسائل تے اس واسطے کلام کرنا پے گیا ہے کہ انہاں مسائل نو گیند بنا کے تے میدان چھوڑ دیتا گیا ہے. ہر کوئی انہاں مسئلیاں دے اوتے زبان کھولدا ہے تے مسئلے بہت نازک نے، بہت لطیف نے. کئی لوگ جڑے کدی مناظرے کرتے سن انہاں نو سنیت تو خارج کر دیتا گیا ہے. کئی کدی مناظر کرتے سن اج چھتر کھاندے پھردے نے. یہ نتیجہ ہے. یہو جہ مسائل دے اندر ہر ایک دا کم نہیں زبان کھولنا. بہت احتیاط دی زبان ہے، بہت حفاظت دی زبان ہے. انشاءاللہ العزیز اسی یہو جہ لطیف تو لطیف مسائل نو اپنے بزرگاں دی دعا برکت نال ایسے انداز نال کھول کے سمجھا دینے ہاں. کوئی بندہ ہے جی مولوی عالم ہونا تے دور دی گل ہے، تواڈے وچوں بھی نہیں، اللہ دے فضل و کرم نال ٹھوکر نہیں کھائے گا. دیکھو میرے دوستو،
حضرت طلحہ بن عبید اللہ، حضرت زبیر بن عوام، جنگ جمل دے اندر بصرہ وچ مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ دے مقابلے دے اندر انہاں پاکاں نے ایک جماعت تیار کی تھی، لیکن اس کا مقصد کی سی؟ مقصد یہ سی کہ مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ دے پاسے حضرت عثمان غنی نو قتل کرنے والے کمینے لوگ سر چھپائی پھرتے سن۔ حضرت طلحہ تے حضرت زبیر تے سیدہ صدیقہ انہاں دا گمان شریف یہ بنیا کہ علی جان کے رکھی پھرتے نے، انہاں نو مار دے کیوں نہیں؟ یہ عثمان جیسے خلیفے دے قاتل نے۔ تا کر کے حضرت طلحہ بار بار کہندے سن، اللہ عثمان دے بارے ساڈے کول نرمی ہو گئی ہے، وہ غلطی ہو گئی ہے ساڈے کول تے وہ شہید ہو گیا ہے، تیری مہربانی ساڈے تو ایتھے ہی سختی نال حساب لے لے، اگاں نہ لویں، ایتھے ہی ساڈے کول جو تو سختی نال بدلہ لینا چاہنا ہے ایتھے ہی لے لے، اگاں نہ لویں۔ یہ حضرت طلحہ دعا منگتے سن۔ یہ انہاں سارے لوکاں نو یہ ہوئی غم جڑا ہے او دامن گیر ہو گیا، یہ غم دکھ لگ گیا کہ جناب اساں بڑی وڈی سستی کیتی ہے، ایڈا وڈا خلیفہ رسول دا شہید ہو گیا ہے، اساں کیوں سختی نہیں ورتی مخالفاں دے نال؟ حالانکہ یہ سارے سختی ورتنا چاہتے سن، حضرت عثمان غنی روک دیندے سن، وہ فرماندے سن میرے واسطے نہیں، تساں مارنا کسے نو نہیں، میں مر جاواں حضور دے کسے امتی نو میری وجہ نال مارنا نہیں، تساں اس یہ سختی نال روک دے رہے، وہ روک دے رہے تے یہ پھر بھی جس لئے شہادت ہو گئی تے اس گل دے پچھتاوا انہاں نو بہت لگ گیا کہ یار اساں جو کرنا چاہیے سی وہ نہیں کیتا۔ اس ندامت اور شرمندگی جان کے انہاں دوواں پاکاں نے بصرے دا وہ محاذ بنایا تے گفتگو چھڑ گئی بھئی یار کی ہویا ہے، کیوں انج ہویا ہے، بندے قتل کرو نال جڑے رکھے نے تساں۔ مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ فرماندے سن، او تساں اللہ دے بندیو میرے نال رہو تے میرے کول انہاں دا جھگڑا لیاؤ تے میں آپ ہی انہاں نو قتل کراں گا، سزا دیاں گا۔ جیڑا اوتھے جھگڑا اگوں جنگ بنی، وہ جنگ کسے دے ارادے نال نہیں بنی، صرف یہ ہویا سی کہ جڑے خبیث لوگ وچ شامل سن وہ قتل کرنے والے حضرت عثمان نو انہاں سوچیا جے انہاں دی گل آپس وچ رچ گئی تے صلح ہو گئی پھر ساڈا کھ نہیں رہنا، لہذا اٹھو رولا پاؤ۔ انہاں کنجراں نے ادھروں ادھروں دوویں پاسے وٹے مار تلواراں چلا لڑائی شروع کرا دیتی۔ دوویں بزرگ حضرت طلحہ بھی حضرت زبیر بھی دوستو اے علیحدہ شہید ہوئے نے، جنگ چ نہیں ہوئے، ذہن چ رکھنا، اے علیحدہ شہید ہوئے دوویں بزرگ، جتھوں پتہ لگدا ہے کہ جڑے خبیث ذہن ہے سن انہوں نے اپنے والوں کوشش کیتی ہے، لیکن پاک لوگ تیکر انہوں دے ہاتھ نہیں پہنچ سکے، یہ جنگ دے وچ شہید نہیں ہوئے دوویں۔
سمجھ نہیں لگی. اما صدیقہ عائشہ پاک رضی اللہ تعالی عنہا مسند احمد دی روایت کے مطابق بی بی پاک ہوراں نو بیٹھے سن. آپ علیہ السلام دی تشریف فرما رہے ہیں. مولا علی بھی بیٹھے نے, بی بی پاک بھی بیٹھے. آپ فرماندے ہیں علی تیرا اس نال کوئی مسئلہ پیدا ہو. علی عرض کردے نے یا رسول اللہ اس وقت میں بڑا بڑا بدبخت ہواں گا, ماں نال میرا مسئلہ پیدا ہونا. آپ نے فرمایا انج نہیں, اینو اپنے مامن تک پہنچا دیویں, اینو امن والی تھان تے پہنچا دیویں. ایتھے غور فرماؤ کہ مولا علی دے دل شریف دے اندر سیدہ صدیقہ کی کس قدر عظمت سی کہ جدوں حضور نے فرمایا کوئی مسئلہ پیدا ہوئے گا تو انہوں نے فوراً فرمایا یا رسول اللہ میں تو پھر اشق الناس ہو جاؤں گا, بہت بڑا بدبخت ہوں گا ساریاں تو کہ ماں نال میرا مسئلہ پیدا ہو جانا ہے. تو حضور نے فرمایا نہ یہ گل نہیں ہے جی, یعنی اشارہ فرمایا تو حق دے ہوں گا, تو حق دے ہوں گا. تو نال ہی فرما دیتا کہ انہوں مامن تک پہنچا دیویں, امن والی تھان یعنی مدینہ شریف واپس انہوں لوٹا دیویں. تو حضرت مولا علی مشکل کشا نے اسی طرح ہی کیتا. توجہ ذرا ہن مسلمانوں, یہ ادھروں سیدہ صدیقہ جے مقابلے وچ آمنا مولا علی اپنی بدبختی پہ سمجھتے ہیں. ادھر حضرت طلحہ وہ ایڈی وڈی شخصیت کہ جنہاں دے بارے سید عالم صلی اللہ علیہ وسلم نے دنیا جی فرما دیتا پہاڑ دے اوتے کھلوتیاں اے شہید ہے. حضرت زبیر بن عوام ہاں جی انہاں دے بارے حضور نے فرما دیتا کہ اے ہر رسول دا ہر نبی دا حواری ہوندا ہے, مخلص یار ہوندا ہے. اے میرا مخلص یار ہے. پھوپھی دے پتر نے حضرت صفیہ حضور دی پھوپھی جان نے, اے حضرت زبیر بن عوام انہوں نے بیٹے نے. اتوں حضور نے فرمایا ہاں جی فدا کا ابی و امی, فرمایا تیرے تے میری ماں باپ قربان. حضور نے فرمایا حضرت طلحہ نو بھی فرمایا, حضرت زبیر نو بھی فرمایا, حضرت سعد بن ابی وقاص نو بھی فرمایا. فرمایا تواڈے تے میں محمد دا ماں پیو قربان ہو. ہن تساں خود دسو جنہاں دے اوتے آقا اپنے ماں باپ نو قربان کرن ہیں او اگر مولا علی سرکار دے نال انہاں دا کوئی مسئلہ پیدا ہووے ہیں تو اوتھے اساں وچ جناب اپنے آپ نو اڑان دی سوچیے ہی کیوں ہیں. وہ سوا ادھر ہواں گے ادھر ہواں گے بے ادب تا مارے جائیں گے, ادھر ہواں گے تا مارے جائیں گے. اس واسطے اہل سنت و جماعت نے ایک کوئی فیصلہ کیتا کہ انہاں پاکاں دے مسئلیاں دے اندر دخل دیو ہی نہ. انہاں بہترین مثال دیتی ہے او سجنوں, بہترین مثال دیتی ہے بزرگاں نے. حضرت موسیٰ علیہ السلام تے حضرت ہارون علیہ السلام دی کنہ دی پکھا پر نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ. توجہ ہے ادھر ویکھو دوستو, اللہ اکبر و کبیرہ. ایک طبقہ, ایک جماعت, ایک مقدس گروہ انساناں دے اندر سب تو بڑا گروہ, سب تو اعلی جماعت نبیاں دی ہے. نبیاں پاکاں دی گل سنانے ہیں. حضرت سیدنا موسیٰ علیہ السلام اللہ دے رسول نے
حضرت ہارون علیہ السلام اللہ دے رسول نے، ہارون علیہ السلام وڈے بھائی نے، موسیٰ علیہ السلام چھوٹے بھائی نے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنے بھائی نو قوم بنی اسرائیل دے اندر چھڈیا، فرمایا میں رب نال ملاقات کرنے واسطے چلیا ہاں، تو پیچھے خیال رکھنا ہی۔ آپ چلے گئے، رب وحدہ لا شریک مولا نال کوہ طور دے ملاقات ہوئی۔ اللہ وحدہ لا شریک مولا نے خبر دیتی، تیری قوم بنی اسرائیل وچھے دی پوجا کر رہی ہے، وچھے نو خدا بنا بیٹھے نے۔ حضرت موسیٰ علیہ السلام نے رب وحدہ لا شریک تو ایک گل سنی، توجہ گل سنی، تورات دیاں تختیاں لیاں اللہ وحدہ لا شریک نے عطا فرمائیاں سن۔ آن کے جدوں قوم دی صورت حال ویکھی، وہ باقی پوجا پہ کردے سن، خدا بنائی کھڑے سن، وچھے نو خدا بنائی کھڑے سن۔ حضرت موسیٰ علیہ السلام نے آن کے جدو تکیا، توجہ جلال جائے اللہ دی غیرت دے جلال جائے، القل الواح قرآن فرما دے تورات دیاں تختیاں پنجے سٹ دتیاں، اللہ دے کلام دیاں تختیاں تھلے سٹ دتیاں، اپنے وڈے بھائی حضرت ہارون علیہ السلام دے وال مبارک پھڑے، ایک ہاتھ نال داڑھی مبارک پھڑی، نوچن لگ پے، کھچن لگ پے، فرماندے نے تو میری تابعداری نہیں کرنا ہے، نافرمانی کیتی ہے، تو مداہنت کر گیا ہے، نرم ہو گیا ہے، انہاں نال رل گیا ہے، ایڈے ایڈے الزام لانے شروع کر دیتے۔ حضرت ہارون علیہ السلام رب بھی جاندا سی، رب بھی جاندا سی، قرآن چ آیا ہے، اللہ نے دسیا ہے ہارون علیہ السلام کوئی غلطی نہیں سی، بے گناہ سن، لیکن حضرت موسیٰ علیہ السلام دا جلال، غیرت، جوش ایک کر وکھایا حضرت ہارون علیہ السلام دے بارے۔ انہوں نے مجرم ہون دا بھی نظریہ رکھ لیا کہ مجرم انہیں غلط کام کیتا ہے، الزام بھی لاؤندے نے، نال لڑدے بھی ہیں، داڑھی بھی پھڑ لئیے، وال بھی پھڑ لے، تختیاں قرآن تختیاں تورات دیاں بھی زمین دے سٹ دتیاں نے۔ او سجنا بزرگاں مثال دتی کہ ویخ ایک دوویں پاسے اللہ دے رسول نے، دوویں ہی پاک نے، لیکن ایک دا نظریہ بن گیا ہے کہ انہیں زیادتی کیتی، اینو میں چھڈ کے گیا سا، یہ حق بندا سی، امتحان رکھدا، انہیں سستی کیتی، انہیں میری نہیں منی، انہیں فلان، یہ جن بھی الزام لا سکتے سن اسلے لا دیتے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ وحدہ لا شریک مولا نے قربان جاواں حضرت موسیٰ علیہ السلام سے بھی فتویٰ نہیں لایا، حضرت ہارون علیہ السلام سے بھی فتویٰ نہیں لایا، نہ انہوں نے برا فرمایا ہے نہ انہوں نے برا فرمایا ہے۔ حالانکہ گل اتنے تک پہنچ گئی ہے، پر مجمع دے اندر نبی دی بے عزتی حضرت موسیٰ فرما رہے ہیں، داڑھی پھڑ کے نچوڑنا ہے بھی تے بے عزتی ہے، سر دے اندر ہاتھ پا کے وال کھچ کے تے جناب نچوڑنا اے بھی تے بے عزتی ہے، اللہ دی کتاب نو تھلے سٹ دینا اے بھی تے بے عزتی۔ ایڈے ایڈے وڈے کم ہو گئے، لیکن ہوئے کیوں؟ اللہ دی غیرت دے پیچھے، رب دے دین دے پیچھے اپنے حساب نال وہی فرما آپ غیرت وکھا رہے سن، اپنے انداز نال، ہاں جی اپنے خیال شریف دے مطابق حضرت سیدنا موسیٰ علیہ السلام صحیح کر رہے سن، اگرچہ اگے حقیقت انج نہیں سی۔ اتوں اس واقعے تو بزرگاں نے سبق دتا ہے، فرماندے نے جویں
دو نبیاں دی آپس دے اندر اللہ دے دین دے پیچھے اجتہاد دے نال سختی بن گئی ہے، جھگڑا بن گیا ہے۔ اس جھگڑے دے اندر نہ رب نے کسے دے اوتے کوئی حکم فتوا لایا ہے، نہ کسے نو لان دی اجازت ہے۔ اے سمجھ لے نبیاں پاکاں دے اندر اگر انج ہو سکدے تے پھر نبی دی جماعت صحابہ تے اہل بیت وچ بھی ہو سکدا ہے۔ جویں اوتھے نہیں جا سکنا ہے ایویں ایتھے بھی آن دی کوشش نہ کر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، آستانہ عالیہ امام آباد شریف، سخی دم میرا پاک بہاول شیر۔ اللہ ذوق نال بولو سبحان اللہ۔ او سجنا بزرگاں دس دتا جے گلاں نبیاں وچ ہو سکدیاں نے تے نبیاں تو تھلے بھی ہو سکدیاں نے۔ بولدا نہیں۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے مولا علی نو فرمایا سی انت منی بمنزلۃ ہارون من موسیٰ، تو علی میرے واسطے میں جویں ہارون موسیٰ واسطے سی۔ کیا مطلب؟ ایتھے شیخ عبدالعزیز فرماندے نے کہ جویں موسیٰ علیہ السلام ہارون نو مجرم سمجھ کے انہاں دی بھرے مجمع دے اندر بے عزتی کر دیتی سی، لیکن اللہ نے برا نہیں منایا تے نہ ہی کسے عالم نے وچ دخل دتا۔ اے علی تیرا حال ہارون والا ہے، کئی ساڈے یار تیرے ہم مرتبہ، تیرے ہم مرتبہ، تیرے ہم طبقہ، تیرے ہم جماعت ایسے ہون گے جڑے تینوں بھی غلط سمجھ گے تے تیرے مخالف بنن گے، لیکن جویں ہارون دی شان وچ فرق نہیں آیا علی تیری بھی شان وچ فرق نہیں آیا۔ کیا بات، کیا سبحان اللہ۔ توجہ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق، اللہ محمد ساریار حاجی خواجہ قطب فرید حق فرید۔ سبحان اللہ۔ توجہ ہے، بولو نا۔ ادھر ویکھ خود شاہ علی دے انہاں دے پتر دی گل سنا دے۔ مولا علی مشکل کشا، توجہ، مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ مقابل باغیاں دے نال صلح کرنا جائز نہیں سن سمجھتے، تا کر کے انہاں کیتی ہی نہیں۔ توجہ، مولا علی دا مذہب سی باغی گروہ دے نال صلح نہیں کرنی، باغی گروہ دے نال صلح نہیں کرنی۔ مولا علی نہیں کیتی،
انہاں دے وڈے پتر امام حسن انہاں نے صلح کیتی ہے، وہ صلح نو ناجائز سمجھتے ہیں، صلح نو فرض سمجھتے ہیں. ہن باپ دے بیٹے دا ایڈا وڈا اختلاف ہے. توجہ نہیں فرمائی نے. ہاں ہاں علی پاک نے کسی نال صلح نہیں کی تھی، بیٹے پاک نے حضرت معاویہ نال صلح فرما لی. بول دے نہیں. ہن بیٹے پاک نے صلح فرما لی تو ہن باپ دے بیٹے دا اختلاف ہو گیا. باپ نے فرمایا جائز نہیں، بیٹا فرماندا ہے جائز ہے، ضروری ہے، میں کرنا. انہاں دی صلح واسطے حدیث رسول دی پہلا سی. اللہ دے محبوب نے فرما دیتا سی میرا پتر سردار ہے. اللہ اے دی وجہ نال دو مسلماناں دیاں جماعتاں صلح کراوے دا. ہن تو خود سمجھدار ہے، باپ ایک پاسے بیٹا ایک پاسے وے ہے، ایتھے بھی شدید اختلاف ہے. وہ کہندے نے نجائز ہے تے کہندے نے فرض ہے، میں کراں گا. انہاں کر لئی، رسول دا فرمان انہاں دے حق وچ آ گیا تے معلوم ہویا سنگیا اے آپس دے اندر اس طرح دیاں گلاں نبیاں وچ بھی ہوئیاں، اہل بیت دے آپس وچ بھی ہوئیاں، صحابہ دے اہل بیت وچ ہوئیاں، صحابہ دی آپس وچ ہوئیاں، بزرگاں دیاں ہوندیاں ہی لگیاں آئیاں. انہاں دی وجہ نال کسے ایک منے ہو کے تے دوجے دی گستاخی کرنا اے کسے سور کھاتے دا کام ہے. امام الغیر حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، حضور خواجہ شفیع محمد لجپال. توجہ ہے، بول دے نہیں. جہاں نفس ہوندا نا گندا، وہ نام مراد ایک پاسے عداوت رکھ لیندا ہے، ایک پاسے محبت رکھ لیندا ہے. تے جہاں نفس چنگا ہے انہیں دونوں پاسے محبت رکھنی. بول دے نہیں، اچھی آواز نال بولو نا. انہیں دونوں پاسے محبت رکھنی. کیوں؟ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا ذکرتم اصحابی فامسکوا، جدو میں محمد دے یاراں دا ذکر کرو رک جاؤ. کیا مطلب؟ پہلے لفظاں نال ذکر تو بعد آ جائے جے خبردار، جنہ چر چنگا ذکر کرتے رہو. دوسرے پاسے جے راہ کھلن لگے تے اوتھے ہی رک جاؤ. کملی والے نے رکن دا سبق ہی تاں دتا ہے، معلوم ہویا جڑا ناپاک نبی دا تابعدار امتی ہے وہ کسے پاسے بھی رنجش دکھ رکھے گا نہیں. انہاں دوواں نظراں نال برابر ویکھے گا. صحابہ نال بھی پیار کرے گا، اہل بیت نال بھی پیار کرے گا. وجہ ہے
زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد۔ او مسلمانوں، ساڈے امام اہل سنت اعلی حضرت بریلوی رضی اللہ تعالی عنہ آپ مولانا فضل رسول بدایونی دی کتاب دے حاشیے وچ لکھ دین حضرت معاویہ دی خلافت اللہ دی پسندیدہ ہے، رسول اللہ دی پسندیدہ ہے، امام حسن دی پسندیدہ ہے۔ کیوں کہ آپ دی خلافت دے بارے سونے لفظ رسول پاک نے ارشاد فرمائے، انہاں دی زبان تے اللہ دی طرفوں آئے، انہاں اگے امام حسن نو فرمائے، انہاں پاکاں نے پھر اس تے عمل کر کے وکھایا۔ آپ فرماندے نا معلوم ہویا جیڑا بندہ انہاں دی خلافت تے اعتراض کردا ہے سمجھو اللہ رسول تے زبان کھولدا ہے، اللہ دا رسول دے تے اعتراض کردا ہے۔ اعلی حضرت بریلویاں تواڈے لکھیا ہے، ہاں جی لہذا جیڑا حضرت معاویہ دی خلافت نو نہ منے، ہاں جی تے غلط سمجھو اعلی حضرت دے فتوی دے مطابق ایسا بندہ اللہ رسول دے خلاف پہ چلتا ہے، ایسا سنی نہیں ہو سکتا۔ سنی وہی ہے جیڑا اعلی حضرت بریلوی دے فرمان دے مطابق اعتقاد رکھے گا۔ سمجھ آ گئی کوئی نہ؟ اللہ اکبر و کبیرہ۔ دوستو یہ نظریہ رکھنا صحابہ نے اہل بیت نال ظلم زیادتیاں کیتیاں، یہ ایسا کتا نظریہ ہے، ایسا ملعون نظریہ ہے کہ یہ کوئی نبی پاک دا دشمن ہی رکھ سکتا ہے۔ ایسا نظریہ حضور دا دوست یہو جہا نظریہ نہیں رکھ سکتا، حضور دا غلام حضور دا خادم یہو جہا نظریہ نہیں رکھ سکتا۔ ادھر ویکھو بزرگاں گل لکھی ہے، سنا دیا ادھر اللہ اکبر۔ امام راضی لکھ دینے حضرت سیدنا سلیمان پیغمبر علیہ السلام آپ دا تخت آ رہا سی، فوج آ رہی سی، رستے دے اندر کیڑیاں سن، ایک کیڑی کہندی نی کیڑیو کھڈاں وچ وڑ جاؤ، کدھر لا علمی وچ سلیمان دی فوج تانوں لتاڑ نہ دے، کھڈاں وچ وڑ جاؤ۔ کیڑی نصیحت بھی کر دی کیڑیاں نو، نی کیڑیو آپ اپنی کھڈاں وچ وڑ جاؤ۔ سلیمان پیغمبر دی فوج پئی آوندی، نبی اپنے دے نال کدھر لا علمی لتاڑ نہ دین۔ آخر ڈھیر سارے نے کوئی خبر نہیں لگ سکنی، لا علمی تانوں نہ لتاڑ دین۔ توجہ بزرگاں لکھیا ہے
فرمایا صحابی ہون حضرت سلیمان دے تے عقیدہ کیڑیاں رکھدیاں نے، اے اللہ دے رسول دے صحابی نے، انہاں سانو جان بوجھ کے نہیں لتاڑنا، جان بوجھ کے سانو نہیں مارنا، جے بھی کسے دا پیر آیا تے لا علمی جاؤنا ہے، بے خبری جاؤنا ہے، پتہ نہیں ہونا تاں سانو مار جان گے۔ بزرگاں لکھیا ہے او بے وقوفا حضرت سلیمان دے صحابہ دے بارے زمین دیاں کیڑیاں عقیدہ رکھ لیاں نے کہ انہوں نے کدی جانور تے بھی ظلم نہیں کرنا، جان کے او دے تے بھی دکھ نہیں لیاونا، تے فرماندے نے او ہون سلیمان ادھر ہون محمد کریم ساری کائنات دی جان، او ہون حضرت سلیمان یہ ساری کائنات دی جان محمد کریم ہون، ادھر ویکھ ادھر کیڑیاں تے کیڑیاں نو او جان بوجھ کے پیراں دے تھلے نہ دین، زیادتی نہ ہو جا، بے خبری بھاویں آ جان، ادھر ہون پاک محمد دے اہل بیت، ادھر کیڑیاں ادھر اہل بیت، ادھر انہاں دے صحابہ، ادھر محمد دے صحابہ، ادھر سلیمان دے صحابہ، ادھر محمد کریم دے صحابہ، ادھر کیڑیاں نے ادھر اہل بیت نے، او جان بوجھ کے لتاڑنا نہیں گوارا کرنے، کیڑی دا کیدا ہے پھٹے منہ کیڑا مسلمان ہے جڑا مسلمان ہون دا بھی دعویٰ کرے تے پھر آکھے محمد دے صحابہ نے اہل بیت دے نال ظلم کیتا ہے، او بے ایمانا پھر تے تو پاک محمد دے اوتے اصل اعتراض پیا کرنا ہے، اصل شان نبی دی کھٹائی جانا ہے، کیونکہ نبی ساڈا پھر نعوذ باللہ او انج دے نے کہ انہاں دے صحابہ ہون تے کیڑیاں نو نہ لتاڑن، ساڈے نبی دے یار ہون تے حضور دے اہل بیت نو لتاڑ دین مار دین، تے پھر ظالماں پھر تے پتہ لگا حضرت سلیمان دی شان اچھی، انہاں دے صحابہ جنگے وہی سارا کچھ جنگے ہو گئے، پھر تے رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی کائنات سارے نبیاں دے سارے نبی ساری کائنات دے نبیاں تو اچھی شان نہیں بندی، جے اچھی شان بندی ہے تے پھر سمجھ لے جیڑا کچھ ظلم زیادتی حضرت سلیمان دے صحابہ کول نہیں ہو سکتی، او دے تو کدے ود ساڈے پاک محمد دے ادنا غلاماں کول نہیں ہو سکتی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، استاد العلماء حضرت علامہ امام الغیرت مفتی فضل احمد چشتی صاحب، حضور خواجہ محمد شفیع چشتی لاجپال، استاد محمد رضا صاحب زندہ باد، توجہ ہے ذرا اونچی بولو سبحان اللہ۔ او سجنا اللہ اکبر و کبیرہ، گلا بھاویں سجنا وچ ہو جاندیاں ہوندیاں لیکن یہ نہ سمجھی کسے پاسے ظالم سی، نا میرے رحمت للعالمین دے دربار جاؤن والا وہ ظالم رہندا ہی نہیں۔ اب بولو تو صحیح، اصل گل یہ ادھر ویکھ اساں کیونکہ ایک دوجے نو آپس دے قیاس کر لینے ہیں تو انہاں پاکاں دیاں گلاں بھی آپس دے قیاس کر لینے ہیں، نا او بے مثل بے مثال لوگ نے۔ توجہ
توجہ ہے ادھر ویخ اللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت سی سناواں گل ذرا با سند تاریخ دمشق کے اندر لکھی حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت سی قیروان دا علاقہ مغرب دا قیروان اتھوں دے بہت بڑے ائمہ کرام گزرے مالکی مذہب دے قیروانی مشہور بابا ابن ابی زید القیروانی جس لئے وہ علاقہ توجہ سب تو پہلا حضرت معاویہ نے فوج بھیجی اتنے فتح کرنا ہر جانور موزی اس جنگل سی بہت بڑا جنگل سی ہر موزی جانور سی آپ نے جڑا امیر بنا کے بھیجیا سی فوج دا انہیں جا کے آخیا اعلان کیتا جن موزی جانور جے سارے آپ اپنے بچے چکو علاقہ خالی کر دو ایتھے محمد کریم دی امت وسنا چاہتی ہے سارے جگ نے ویکھیا ہر جانور اپنے بچیاں نو چک کے بھج کے باہر جا رہے تھے علاقہ خالی کیتا اوتھے قیروان وسیا جتھے نبی دی امت دے شیر مرد ولی ہوندے رہے اولیاء ہوئے علماء ہوئے صلحاء ہوئے انقیاء ہوئے کڑے کڑے ہو خدا دے بندیا اگر حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ فوج بھیج دیں اس فوج دے امیر دا حکم جانوراں تے پہ چلدا ہے تے پھر تیرا کی خیال ہے وہ ظالم سن جے ظالم سن تے کیویں جانوراں تے کیوں پہ چلدا ہے معلوم ہویا اصل بکھر دے میراثی نا مراد ہور نے اے بکھر دے میراسیاں نے نبی پاک دے صحابہ نو معاذ اللہ اپنے وانگو سمجھ لیا ہے اے پاک نبی دی جماعت ہے قسم ذات دی کر کے کہنا سارے نبیاں دے یار صحابہ ایک پاسے ساڈے محمد کریم دے صحابہ وچوں ایک دیوانہ ایک پاس استاد العلماء مفتی اعظم ارب و عجم مفتی فضل احمد چشتی صاحب حضور خواجہ محمد شفیع چشتی لجپال سمجھ آ گئی ہے سجڑوں کے نہیں آئی یاد رکھنا میری گل نیک بخت بندے دی نشانی ہے انہیں پاک محمد کریم دے صحابہ اور اہل بیت دوانوں ہمیشہ عزت دی نگاہ نال دیکھنے عزت دی نگاہ نال انہاں دے بارے الفاظ بولنے بدبخت بندہ کتے آگو بھوک پائے گا آخے گا میں علی دے دھڑے دا کنجرا تو باویں لکھ دھڑا علی دا بناوے علی تینوں ہتھی چھتر مرانے نے جی اس واسطے کہ انہاں لوکاں نے ایک ہی مذہب رکھیا ہے کہ نہ سارے دی عزت کرنا ساڈا فرض بولو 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 اسی کون ہونے کہ اسی انہوں نے زبانہ کھولی انہوں کو لے پیڑا ہو گیا دیا پیڑا ہو گیا قسم ذات دی کر کے آنا بزرگ لوگ فرماندے انہوں کو جڑا پیڑا کام ہویا ہے نا جنہوں تو پیڑا کہہ رہے ہیں اگر ولیاں کو ہوئے تو ولایت مل جائے رام کو ہوئے تو ولایت مل جائے ہاں جی
سمجھ نہیں آئی نہیں کی حق بنتا ہے انہاں لوکاں دا یہو جہ پاکاں دے اوتے منہ کھولن دا جنہاں نوں اپنے گھر دا ہی پتہ نہیں. انہاں دی شان انہاں لوکاں دی شان ہے جڑی میاں صاحب دسی. آپ فرماندے نے دھیاں ویچ کے عزتاں ویچ کے عیشاں کر دے عزتاں ویچ کے ایشا کر دے کیسی انہونی ہوئی کنجر ذاتی انہاں دی یارو کنجر ذات انہاں دی یارو غیرت جناں دی موئی جو ہے ذرا بولو نا کیا صاحب فرما دے نے پھر پڑھ دے دھیاں بیچ کے عیشاں کر دے عزتاں بیچ کے عیشاں کر انہونی ہوئی کنجر ذات انہاں دی یارو او غیرت جناں دی موئی توجہ ہے دوستو مسائل جویں صحابہ تے اہل بیت دے ہوئے نے میں اہل بیت دے آپس وچ ہی ہوئے لیکن سبائی لوگ یہودی فتنہ گر وہ ایک پاسا وکھاندن تو انو دوجا نہیں وکھاندے ویکھو ایک زندہ مثال مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ نے انہاں لوکاں نو ساڑیا اگ لائی جنہاں نے آپ نو خدا منیا یعنی مولا علی نو جنہ خدا آکھیا مولا علی نے انہاں نو ساڑ دتا. حضرت سیدنا عبداللہ ابن عباس بخاری شریف ہے حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ
آپ نے فرمایا انہیں غلط کیتا میں رسول اکرم تو سنیا فرمایا اگ دا عذاب اللہ دے گا مولا علی تک یہ خبر پہنچی کہ ابن عباس نے آخیا آپ سن کے خبر مسکرا پائے اور فرماندے نے نو عمر علم والا بندہ ہے نوجوان سن نا حضرت ابن عباس اس وقت فرمایا نوجوان علم والا بندہ ہے ہن دیکھو مولا علی ایک کام نو صحیح جائز سمجھتے انہوں دے مقابلے میں حضرت عبداللہ ابن عباس وہ چاچے پوت برا نے ایکو کچھ نے وہ بھی اہل بیت نے وہ بھی بنو ہاشم نے وہ بھی بنو ہاشم نے ایویں وہ ایک کام نو نجائز سمجھتے ہیں وہ جائز سمجھتے ہیں علی پاک جائز سمجھتے ہیں وہ نجائز سمجھتے ہیں یہ آپس اندر دونوں دے مسئلے جائز نجائز دے اٹھے نے ہیں جی نہ یہ انہاں دے دشمن بنے نہ وہ انہاں دے دشمن بنن تے انی دا وچ باندر ایک آن کے لت اڑا کے تے او دشمن بنن لگ پوے او دے نال دا بدبخت بے وقوف کیڑا وا تے اگر ایہو جیاں گلاں انہاں دیاں اہل بیت دیاں آپس دیاں ہون ہیں تے او چھپا دتیاں جان تے صحابہ والے پاسوں کڈ کے تے پھر انہاں نو سامنے رکھ کے تے تانو تشنیع تے نعوذ باللہ برا بھلا ادھر آکھیا جاوے صحابہ والے پاسے تے پھر سمجھ لا اے وہی ٹولہ عبداللہ بن سبا دی نسل ہیں جڑے اسے کم واسطے اٹھائے گئے سن ابلیس دی طرفوں اہل سنت و جماعت ہمیشہ ایکو عقیدہ رکھیا ہے اہل سنت کا ہے بیڑا پار اصحاب رسول اہل سنت کا ہے بیڑا پار اصحاب رسول نجم ہے اور نو ہے عطرت رسول اللہ کی نجم ہے اور نو ہے عطرت رسول اللہ کی توجہ ہے اور بولو نا اللہ اکبر و کبیرہ جنتی جنتی بولو بولو ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی ہر صحابی نبی